میں نا ڈرامہ ویکھنا ہوندا رات نوں 1 گھنٹہ، مینوں کمرے چ چیں چاں چوں چاں نہیں چاہیدا۔ باہر چل جاؤ، نہیں تے زباناں نوں بند رکھیو۔ ڈرامہ شروع ہو گیا، چپ۔ نی وے، نی ایس بڈھے دی وجہ توں ایڈا سوہنا خصم چھڈیا سوں۔ نی کڈا شیر جڈا جوان ماں دا پتر، نی کڈا ہیرو لگے تے ایہدے واسطے، بڈھے واسطے روندی دولت نوں۔ چک لئیں دولت نوں ہن۔ کھوج مارے دی اے بدنصیبے۔ نہ وی میرے ہتھ چ پانی، مار سو اک گلاس دے منہ دے اُتے۔ نہ مینوں پتہ ڈرامہ اے۔ کڈی تقریر لائی، ماں ڈرامہ اے، ڈرامہ۔ میں انھی آں، ویکھن ہی نہیں۔ میں تے انج ای بولنا، میری مرضی۔ منہ بند کرو۔ میری ماں کیویں روندی پئی، ہائے ہائے۔ نی توں کل رونی اے بدنصیب تے آوے۔ ماواں نے فیر رونا ای ہوندا جنہاں دی اولاداں انج دیاں نکل آؤن۔ گھر نہ وڑن دے اینوں، کھوج مارے دی نوں۔ ہاں وے توں کل انج رول چلنا اے۔ توں وی کوئی سوہنی جیہی کڑی ویکھ تے ویاہ کر، اینوں پتہ لگے۔ توں ایویں بس بس کرن ڈیا ایں۔ وے نی بچے دی وی نہیں سو پرواہ کیتی۔ اللہ معاف، اللہ معاف، اللہ معاف۔ توبہ میری استغفار، توبہ میری استغفار۔ ایہہ بڈھیاں نیں، لوکی آہندے نیں نا عورتاں، فٹے منہ کرو ایہو جیہی دا۔ ویکھ نی کیویں چتر چتر چلاندی پئی زبان اوس۔ اوہ چودھری دا کلا کلا منڈا سی تے اوہدے ویاہ تے نا چودھری آکھیا کہ سارے پنڈ نوں جیہڑا اے نا شادی دے وچ شامل کرنا اے، خوشی دے وچ۔ فیصلہ اوہنے ایہہ کیتا کہ جس گھر دے وچ بندے دی حکومت ہوئے گی، اوتھے گھوڑا داں گے۔ تے جس گھر دے وچ بڈھی دی حکومت ہوئے گی نا، اوتھے ککڑی داں گے۔ بندے دی حکومت تے گھوڑا تے زنانی دی حکومت تے مرغی، ککڑی داں گے۔ اوہنے گامے نوں کہیا، "چل وے توں ہن گامیا، ایہہ کم تیرا اے۔" گاما مراثی سی پنڈ دا۔ تے اوہدا کم سی کہ توں جیہڑا نا سروے کرنا اے سارا نا، ونڈ کے آ شیواں۔ اوہ گاما جیہڑا نا اوہ بڑا خوش، تے اوہ نکل گیا۔ جدوں گیا گاما اک گھر گیا، گامے نے جا کے آکھیا بئی چودھری دے منڈے دا ویاہ ہویا اے تے چودھری اوس ویاہ دی خوشی دے وچ سارے پنڈ نوں شامل کرنا چاہندا اے۔ تے چودھری نے کہیا کہ توں جا تے جا کے پچھ، جس گھر دے وچ مرد دی حکومت اے، اوتھے گھوڑا دینا اے۔ تے جتھے عورت دی حکومت ہوئے گی نا، اوتھے ککڑی دینی اے۔ تے دسو جناب، تہاڈے گھر حکومت کیہدی اے؟ مرد دی، بندے دی یا زنانی دی؟ تے بندہ بولیا، "جی، میری حکومت اے ایتھے۔" اوہنے کہیا، "کیا بات اے جی۔ ہن ایہہ دسو بھا جی، میرے کول رہ گئے نیں تن گھوڑے نیں۔ اک دا رنگ کالا، اک دا رنگ چٹا، اک چینا۔ تے تسیں دسو ہن کیہڑا لینا جے؟" اوہ بندہ کہن لگا، "جی، میں چینا گھوڑا جیہڑا نا اوہ لواں گا۔" گاما کہندا، "ٹھیک اے۔" اوہ بندے دی زنانی بول پئی، اوہنے کہیا، "نہیں، نہیں، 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 چینا کتھوں لینا اساں؟ اساں تے کالا لینا اے۔ اوہدے متھے تے چٹا جیہا ڈبہ وی بنیا اے۔ تے بھائی، اساں تے گامیا کالا لینا ای، چٹا چُٹا تے چینا کوئی نہیں اوہ لینا۔" گاما کہندا، "ٹھیک ہو گیا جناب، ایہہ لو ککڑی تہاڈی۔" حکومت تے زنانی دی ہو گئی۔ ہاں۔ فیصلہ تاں اوہدا ہو گیا۔ ہاں۔ تے سارے پنڈ دے وچ گاما جیہڑا نا ککڑیاں